ڈاکٹر محمد الیاس خان آپ کھائی ہٹھاٹ جو لاہور میں ٹاؤن شپ کے اندر بڑی مدت انہوں نے لوگوں کی خدمت کی، دوست احباب کی خدمت کی، وفات پا گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ ان کی بخشش فرمائے، جوار رحمت میں جگہ دے۔ لواحقین عزیز و قارب کو، بھائی نثار خان صاحب کو، اور حضرت مولانا حافظ محمد یوسف رحمہ اللہ تعالی، ان کے خاندان کو، ان کے سب بچوں کو، ڈاکٹر صاحب کے بھائیوں کو اللہ صبر جمیل عطا فرمائے۔ ڈاکٹر محمد الیاس خان، ڈاکٹر محمد الیاس خان، خدمت خلق جس دا نشان، ڈاکٹر محمد الیاس خان، ساری عمر کیتا رب دا شریک نہیں، ساری عمر کیتا رب دا شریک نہیں، شرک تے بدعت دے گئے نزدیک نہیں، حافظ محمد یحییٰ دا خاندان، خدمت خلق جس دا نشان، خدمت خلق فریدو کنوں کو پڑھاندے رہے نے، فریدو کنوں قرآن پڑھاندے رہے نے، توحید و سنت دے گیت گاندے رہے نے، متقی نمازی تے مٹھی زبانے، متقی نمازی تے مٹھی زبانے، خدمت خلق جس دا نشانے، ڈاکٹر محمد الیاس خان، خدمت خلق جس دا نشان، ڈاکٹر محمد راکھدیاں نوں سدھے راہ پایا، راکھدیاں نوں سدھے راہ پایا، تائیں تے اللہ نے رنگ لگایا، گھر وچ پڑھاندے رہے قرآن، خدمت خلق جس دا نشان، ڈاکٹر محمد الیاس خان، خدمت خلق جس دا نشان، ڈاکٹر محمد جنازہ پڑھایا حضرت بخاری، جنازہ پڑھایا حضرت بخاری، منگیاں دعاواں خلقت ساری، بڑی خلقت سی رب دا احسان، ڈاکٹر محمد الیاس خان، خدمت خلق جس دا نشان، ڈاکٹر محمد او ٹور چلے تے پاوی جانا، او ٹور چلے تے پاوی جانا، کسے بشر دا نی ایتھے ٹھکانا، ہر ایک نو بخشے رب رحمان،
ڈاکٹر محمد الیاس خان ڈاکٹر محمد الیاس خان خدمت خانق جس دا نشان ساری عمر کیتا رب دا شریک نہیں شرک تے بدعت دے گئے نزدیک نہیں حافظ محمد یحییٰ دا خاندان حافظ محمد یحییٰ دا خاندان رحمت اللہ علیہ حافظ محمد یوسف دا خاندان خدمت خلق جس دا نشان ڈاکٹر محمد الیاس خان ڈاکٹر محمد